For watching, don't forget to like, comment, share and subscribe only on Al Rahman Digital Channel. ابو بکر پڑھی جاندے تے نالے صحابہ نو سمجھائی جاندے نال میرے ابو بکر حوصلے دے جاندے نے ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ اور 12 ربیع الاول دا دن نے فاطمہ فرماندیاں نے ہائے حضرت فاطمہ دے غماں دے پہاڑ ٹوٹ گئے فرماتے نے اگر غم اتنے پہنچے اتنا صدمہ پہنچ ہے کہ اگر صدمہ اگر غم دنوں تے پا جاندا تے دن سیاہ ہو جاندے اتنا صدمہ ہے تمام مدینے چ طریقیاں سارے صحابہ بکھرے بکھرے میں اور مدینے چ کوہرام مچیا ہے لوگوں 12 ربیع الاول دا دن جے ادھر جناب والا آج جشن منانا ہے کیویں منا لینا ہے اور 12 ربیع الاول فاطمہ رو رہی ہے ابو بکر رو رہے حضرت امی عائشہ رو رہی ہے میرا بلال رو رہا اور عمر اپنے آواز کھو بیٹھے میں تیرے پوچھنا چاہنا یار محبت دے کر لے اور نبی دیتی یار جدنا محبت ہوئے اور اہل بیت نہ محبت دے دعوے دے کر لے اور جیسے کرنا محبت ہوئے بندہ اور دے دکھ سکھ جے شریک ہوندا ہے ایک تے دشمن دے کر چے جناب غمیوں میں تے لوگ آندے یار اپنی خوشی چھڑ دیو غم چ شریک ہو ایک تے پھر میرے نبی دا کرم ہے ایک تے اہل بیت دا کرم ہے ایک تے سیدہ فاطمہ دا کرم ہے یار اس دن حسن و حسین دن نہ دنیا تو چلے گئے تے تو جشن منانا اور چڑیاں لانا ہے نچدا تے ٹپنا تے بازاراں چ بھجنا ہے نمازاں بھی پڑھ جانا ہے یار تیرا کیویں دل کردا ہے اس دن جشن منانا منیا اختلاف ہے پر سونیا جتے صبح بھی ہوئے نبی پاک دی وفات دی گل آ جائے تے بندہ دا سب کچھ بعد وچ آقا اس جگ تو کہنے اس دن یار اس دن کیویں جشن مناتے دل کردا ہے او کیویں کیک کٹن تے دل کردا ہے او کیویں تیرا اس دن جناب ڈھول بجان تے دل کردا ہے او کیویں گھوڑیاں تو کڈنا اے سونیا اس دن بلال مدینہ چھڈدا ہے پیا بلال مدینے جو جا رہا ہے تے کسے نے آکھیا ابو بکر اج بلال بھی چھڈ کے جاندا ہی پیا ابو بکر دوڑے گئے اور بلال رک جاؤ ٹھہر جاؤ کدھر جا رہے ہیں حضرت بلال تیرے ابو بکر جی میں تے رہنا نہیں ہوں فرمایا گل کی ہے بلال تیرے کدھر واسطے رہواں اگے اذاناں پڑھدا سا آقا دا مکھڑا تکدا سا تے دل نوں چین آ جاندا سی میں تے آقا واسطے تے رہ رہا سا ہن مینوں آقا دا منبر خالی نظر آندا ہے ہن مینوں آقا دا مصلا خالی نظر آندا ہے تے میرے کو اپنے آپ کو سنبھلیا نہیں جاندا میں کیویں رہواں حضرت ابو بکر فرماتے نے یار بلال نہ چھڈ کے جا گا مکی بڑا ہے اگے آقا دی جداں نے ہن تو بھی چھڈ کے تے جا رہے ہیں حضرت بلال حضرت ابو بکر جی تساں مینوں رہا کروایا سی اے دسو آزاد کیتا ساڈے غلام بنا لیا سا جی فرماتے نے جے غلام بنایا ساڈے تے غلاماں دیاں اپنیاں مرضیاں نہیں ہویا کردیاں پھر میں ایتھے ہی رہ لینا جے آزاد کیتا سا جے پھر میرے کول ایتھے نہیں جے آ جاندا حضرت بلال نے اور لوگوں مدینہ چھڑ دتا یار بلال نالوں بڑا تو محب ہو گیا اور بلال نالوں بڑا دیوانہ ہو گیا جس بلال نے اس گل کو مدینہ چھڑ دیتا ہے کہ 12 ربیع الاول آقا اس دنیا کو ٹر گئے یار نہ اے ظلم نہ کمایا کر جشن نہ منایا کر حضرت فاطمہ کے زخمات نمک
نہ چھڑکیا کر اس دن تے آقا ٹر گئے قرآن آندا ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ربیع الاول 11 ہجری زیادہ علماء دا اتفاق آقا اس کائنات نو چھڑ گئے اللہ دی ملاقات اور جنت نو پسند فرما لیا.